السلام علیکم جی سجنو، میں پنجابی ریوائیول دے وچ مدثر اقبال تہانوں ساریاں نوں جی آیاں نوں کہنا۔ سجنو، تسیں عام سنیا ہونا کہ ساڈے جیہڑے عام بول چال دے وچ ساڈے پنجابی بولن والے آ، اوہ اک لفظ بول دیندے آ جی، ایڈا توں فلسفی، یا تسیں سنیا ہونا جی افلاطون اک فلسفی سی، یا لوک ایہہ وی کہہ دیندے ایڈا توں افلاطون۔ تے اس واسطے کہیا جاندا کہ افلاطون، جیہنوں انگلش دے وچ پلیٹو کہندے، اوہ اک فلسفی سی۔ تے سب توں پہلے اسیں جدوں وی سیاسیات دی گل کراں گے یا اسیں کسے وی گل متعلق، کسے وی علم متعلق گل کراں گے، سانوں جیہڑا لفظ فلسفہ نا، ایہدے مطلب دا پتہ ہونا، ایہدی سوجھ ہونا بڑی ضروری ہے۔ تے میں اس واسطے سب توں پہلے ایتھوں ہی ایہہ گل شروع کیتی ہے۔ اج اسیں ایہہ سانجھ جیہڑی ہے نا، اگے ودھاواں گے۔ فلسفہ یونانی زبان دے دو لفظاں توں مل کے یعنی کہ بنیا۔ پہلا لفظ جیہڑا ہے اوہ ہے فلو، دوسرا لفظ جیہڑا ہے صوفیا۔ فلو دا مطلب ہے فرینڈ، پیار کرن والا دوست، محبت کرن والا۔ دوسری جگہ تسیں ایہہ کہہ سکدے جی لو۔ تے صوفیا مطلب دانائی، جیہنوں انگلش دے وچ کہیا جاندا وزڈم، یا تسیں ایہہ کہندے آ وچار، عقل دی گل۔ یعنی کہ جیہڑا بندہ عقل دی گل نال، عقل دی سوچ جیہڑی ہیگی آ، اوہ اوہدے نال پیار کردا، اوہنوں اسیں کہندے آں کہ اوہ فلسفی ہے۔ تے اوہدا جیہڑا ایہہ کم آ یا اوہدی جیہڑی ایہہ پیار آ عقل دے نال، دانائی دے نال جیہڑی اوہدی محبت آ، جیہڑی اوہدی دوستی آ، ایہنوں اسیں فلسفہ کہواں گے۔ ویسے مختلف وڈے وڈے لوکاں نے، فلسفیاں نے مختلف فلسفے دیاں تعریفاں کیتیاں۔ مطلب سقراط نوں کسے نے پچھیا تاں اوہنے کہیا سچائی دی تلاش فلسفہ۔ اس طرح کسے ہور وڈے سوجھوان نوں اوہناں نے پچھیا، اوہنے کہیا ایہہ اک کہہ لو وجدان نوں اعلیٰ سطح تے پہنچاؤن دا ناں۔ خیر، ایہہ کیونکہ میرا اس چینل بناؤن دا مقصد ایہہ نہیں ہیگا کہ میں مشکل مشکل لفظ تہاڈے اگے رکھاں، میں بلکہ مشکل لفظاں دی پریشانی دور کرن واسطے ایہہ چینل بنایا کہ میرے پنجابی بولن والے، خاص طور تے میرے پنجابی جٹ جیہڑے ہیگے آ ویر بھرا، اوہ چیزاں نوں سمجھن، تاکہ اوہ سوشل میڈیا دے اتے یا ادھر ادھر فیس بک دے اتے یا جتھے وی جیہڑیاں ایہہ لفظ ایداں دے سندے آ، فلسفہ، ڈیموکریسی، پولیٹیکل سائنس، ایہہ اصل چ ہوندا کی ہے؟ تے اسیں ایہہ کہواں گے جی فلسفہ کی ہے؟ فلوسوفیا، یعنی کہ دانائی دے نال محبت دا ناں، عقل دے نال، وزڈم دے نال جیہڑا نا وچار دے نال محبت دا ناں فلسفہ۔ تے اک میری چھوٹی جیہی کوشش تہاڈے سامنے۔ میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، کیونکہ تہاڈا لائک اور سبسکرائب جیہڑا ہے، اوہ جیہڑی میں ماں بولی دی اک چھوٹی جیہی خدمت شروع کیتی آ، اوہدے وچ میرا حوصلہ ودھائے گا۔ ہمیشہ چڑھدیاں کلاواں چ رہو تے اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔